اے بندیا کیڑی چیز دا تکبر کرنا ہے، کیڑی چیز دا مان کرنا ہے، کیڑی چیز دا غرور ہے، کیڑی چیز دی آکڑ ہے؟ اسے مٹی وچوں تینوں پیدا کیتا، اسے مٹی دے اندر ہی تینوں لے کے آنا ہے، پھر دوبارہ اٹھاواں گے تے حساب کتاب ہون گے۔ لہذا کوشش کریا کرو لوگوں، اپنی قبر دی تیاری کریا کرو۔ اے دنیا دے لوگ وفا نہیں کردے، اے دنیا دیاں یاریاں وفا نہیں کردیاں، اے دنیا دے تعلق وفا نہیں کردے۔ وفا کرنا ہے تواڈے اپنے عمل نے، وفا کرنی ہے تواڈیاں اپنی نیکیاں نے، وفا کرنی ہے تواڈیاں اپنی اچھائیاں نے، وفا کرنی ہے تواڈیاں نمازاں تے تلاوتاں نے، وفا کرنا ہے صدقہ و خیرات نے۔ انتہائی قابل احترام معزز سامعین کرام، دوستو، بزرگوں اور بھائیوں، پچھلے خطبہ جمعۃ المبارک دے اندر دو باتاں اللہ تعالیٰ دی خاص توفیق اور اللہ پاک دے فضل و کرم نال تساں احباب دے سامنے قرآن و حدیث وچوں بیان کرن دی سعادت حاصل ہوئی۔ پہلی بات تو یہ ہے کلو نفس ذائقۃ الموت، کہ ہر انسان نے موت دا ذائقہ چکھنا ہے، ہر انسان تے موت نے آنا ہی آنا ہے۔ کلو من علیہا فان، ہر چیز نے فنا ہونا ہے سوائے اللہ رب العالمین دی ذات پاک دے۔ اور دوسری بات یہ سمجھن دی کوشش کی تھی اللہ پاک دی توفیق نال کہ موت تے آنی ہی لانی ہے، لیکن ادھا وقت مقرر نہیں، کسے وقت بھی اور کسے جگہ تے بھی آ سکتی۔ بطور مثال چند ایک احادیث اور قرآن کریم وچوں واقعات تو صحاباب دے سامنے پیش کیتے، جنہاں وچوں ایک خاص بات کہ جناب سلیمان علیہ السلام اتنا بڑا علم کہ کیڑیاں دی بولی سمجھن والے، پرندیاں نال گفتگو اور کلام کرنے والے، اور اتنے بڑے بادشاہ، لیکن موت انہوں نے بھی جس وقت آئی تو لیٹے بھی نہیں، ستے بھی نہیں، بیٹھے بھی نہیں، بلکہ ایک لاٹھی اور ایک آسا اور ایک سوٹے دے سہارے تے کھڑے ہوئے نے، اور اسے جگہ تے اللہ پاک نے اپنی طرف بلا لیا، موت دا وقت آ گیا اور اسے جگہ تے اللہ پاک نو پیارے ہو گئے۔ تو کسے وقت بھی موت آ سکتی ہے، سفر اندر آ سکتی ہے، حضر اندر آ سکتی ہے، ستیاں پہ آ سکتی ہے، چلدیاں پھردیاں آ سکتی ہے، ڈیوٹی تے آ سکتی ہے، سواری تے آ سکتی ہے، کسے جگہ تے بھی موت آ سکتی ہے، کھانا کھاندیاں آ سکتی ہے، اور ظلم کردے آ سکتی ہے، بدکاری کردے آ سکتی ہے، جھوٹ بولدے آ سکتی ہے، غیبت کردے آ سکتی ہے، چگلی کردے آ سکتی ہے۔ کسے بھی حالت دے اندر موت دا نہیں پتا بھی کس وقت آئے گی، کسے بھی حالت آ سکتی ہے۔ جناب سلیمان علیہ السلام نو کھڑیاں کھڑیاں موت آ گئی، سو نہیں سکے، بیٹھ نہیں سکے، چار پائیتے لیٹ نہیں سکے، اور پتہ بھی کسے نہیں چلیا۔ تو موت کسے وقت بھی آ سکتی۔ نبی علیہ السلام دی حدیث پاک تو اج دی گفتگو دا آغاز کرنے۔ آپ صلی اللہ علیہ وآلہ وسلم دی اس حدیث دے راوی سیدنا حضرت عبداللہ بن عمر رضی اللہ عنہما نے، وہ فرماتے ہیں کہ کنت مع رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم، کہ ایک دن میں نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال سا، اور کچھ بعض صحابہ کرام اور بھی موجود سن۔ نبی علیہ السلام دے انصار صحابہ دے وچوں ایک انصاری صحابی نے سوال کیتا، نبی علیہ السلام نو آ کے سب تو پہلے سلام پیش کیتا، سلام تو بعد آ کے سوال کیتا، اے اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم، ای المؤمنین افضل، مومنین دے وچوں، مسلمانہ دے وچوں سب تو افضل کون ہے؟ نبی علیہ السلام نے فرمایا احسنہم خلقا، مومنین دے وچوں، مسلمانہ دے وچوں، اہل اسلام دے وچوں سب تو زیادہ اچھا بندہ، افضل بندہ، بہترین آدمی، فضیلت والا آدمی ہوئے جس دا اخلاق زیادہ اچھا ہوئے۔ دوسرا سوال کیتا ہوئے، اے اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم، فَأَيُّ الْمُؤْمِنِينَ اَقْيَسْ، اے اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم،
مومنین دے وچوں سب تو زیادہ عقل مند، سیانا، دانا، دور اندیش، سمجھدار، فقیہ، سب تو زیادہ سیانا بندہ کیڑا ہے؟ عقل مند کون ہے؟ تو نبی محترم امام الانبیاء کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا اکثرہم للموت ذکرن، مومنین دے وچوں سب تو زیادہ سیانا بندہ ہوئے، عقل مند بندہ ہوئے، دور اندیش بندہ ہوئے کہ جڑا سب تو زیادہ اپنی موت نو یاد رکھتا ہے۔ موت نو یاد رکھن والا بندہ سب تو زیادہ مومنین دے وچوں عقل مند ہے، سیانا ہے اور دانا ہے۔ نبی علیہ السلام دا اے فرمان اور آپ صلی اللہ علیہ وآلہ وسلم دی حدیث۔ یہ پہلی بات، اور دوسری بات کیا ارشاد فرمائی؟ آپ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا سب تو زیادہ سیانا، عقل مند، دور اندیش بندہ ہوئے جڑا موت تو بعد آنے والے وقت دی تیاری کرے۔ مراد اس تو قبر ہے، مراد اس تو آخرت ہے، کیونکہ موت تو بعد پہلا مرحلہ بندے دا وہ قبر دا مرحلہ ہے، یعنی اپنی قبر دی تیاری کرے، عالم برزخ دی تیاری کرے، اس دنیا تو بعد دے جڑے حالات نے ان حالات دی تیاری کرے۔ ہن ایتھے رک کے میں یہ سوچنا چاہیے کہ نبی علیہ السلام نے عقل مند اس بندے نہیں آکھیا کہ جدا کاروبار اچھا ہے، جدے کول مال بہت زیادہ ہے، جنہیں کوٹھیاں بنا لیاں، جنہیں بلڈنگاں بنا لیاں۔ سیانا وہ نہیں جدے کول ڈگریاں ہون بہت زیادہ، ڈگریاں دے انبار ہون، علم تعلیم بہت کچھ انہیں حاصل کیتا ہے۔ سیانا تے عقل مند وہ نہیں جدی سیاست دا ستارہ ہر وقت چمکدا پیا۔ سیانا تے عقل مند وہ نہیں کہ جنوں عہدے مل رہے ہیں۔ سیانا تے عقل مند وہ نہیں جڑا لوگاں نو گولیاں پا لیندا ہے، گیماں کھیڈ لیندا ہے، لوگاں نو سمجھ ہی نہیں لگن دیندا۔ سب تو زیادہ سیانا اور عقل مند کون ہے؟ جڑا اپنی موت نو یاد رکھے تو موت تو بعد آن والے وقت دی، موت تو بعد آن والے حالات دی، یعنی قبر دی، آخرت دی تیاری کردا رہے۔ او دے واسطے اعمال مختلف احادیث دے اندر الفاظ ملدے نے، یعنی موت تو بعد آن والے جو حالات نے او دے واسطے عمل کردا رہے، محنت کردا رہے، کوشش کردا رہے۔ آپ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا اولئک الاکیاس، اولئک الاکیاس، سب تو زیادہ سیانا۔ سوال ایسی کہ مومنین وچوں سیانا کون ہے؟ نبی علیہ السلام نے فرمایا اولئک الاکیاس، یعنی پوری کائنات دے لوگاں وچوں، ساری انسانیت وچوں سب تو زیادہ سیانا بندہ ہوئے جڑا بندہ اپنے آن والے وقت دی، موت تو بعد آن والے حالات دی، یعنی قبر دی اور آخرت دی، عالم برزخ دے معاملات دی تیاری کرنا رہا۔ حقیقت دی بات اے وے کہ سانو اے حالات بھول چکے نے۔ اتھے سیانے بزرگ بندے بیٹھے نے، انہاں نو پوچھو ایک اعلان سننا نا موت دا، فلانے علاقے فلاں بندہ فوت ہو گیا، دل ہل جاندے سن، خوف زدہ ہو جاندے سن لوگ۔ اعلان سن کے لوگاں دے دل کمب جاندے ہوندے سن۔ لیکن ہن اموات دی کثرت اور خاص کر اے موبائل جیسی چیز ساڈے کول موجود ہے، روزانہ دیاں خبراں اور موت دیاں مختلف صورتاں اور کیفیتاں اسی روزانہ ویندے ہاں۔ کوئی ایکسیڈنٹ وچ مر رہا ہے، کوئی ہسپتالاں وچ مر رہا ہے، کوئی بندہ کھانا کھاندیاں مر رہا ہے، کوئی شادی وچ مر رہا ہے، کوئی سفر وچ مر رہا ہے۔ روزانہ ویڈیوز ویکھ کے، روزانہ حالات ویکھ کے، روزانہ اموات ویکھ کے کثرت دی وجہ تو کسی بھی چیز دی کثرت ہے نا جڑی اس دی احساس نو کم کر دیندی ہے، اہمیت نو کم کر دیندی ہے۔ یہ بات ٹھیک سی کہ اہمیت کم ہو جاندی نا، پھر بھی یہ بات منن نو تیار سا، چلو کوئی پتہ نہیں اہمیت کم ہوئی ہے لیکن اہمیت ہے تے صحیح نا، احساس کم ہویا ہے لیکن احساس ہے تے صحیح نا۔ لیکن المیہ در المیہ یہ ہے کہ ساڈے وچوں احساس ہو ہی ختم گیا، موت دا احساس ختم ہو گیا۔ تسی آپ دیکھو کتنے اعلانات سننے ہیں، کتنے اعلانات سننے ہیں۔ میں کئی ایسے جنازیاں شرکت کی تھی، یقین منو فرضی نماز تو بعد جنازہ ہے، بندے باہر کھڑے نے، نماز نہیں پڑھی، فرضی نماز نہیں پڑھی ہونا، باہر کھڑے۔ اثر تو بعد جنازہ ہے، اثر دی نماز ہونا مسجد ادا نہیں کی تھی، کدھر آئے نے؟ جنازہ پڑھنا آئے نے۔ مغرب دی نماز تو بعد جنازہ ہے، مغرب تو پہلے آگئے نے، مغرب دی نماز ادا نہیں کی تھی، سگریٹ پیندا رہا،
فیس بک چلاتا رہا, گپ شپ کرتا رہا, آ کے جنازہ پڑھ کے سلام پھیر کے یہ حق ادا کیتی جاندہ ہے اپنا. انہیں کی موت تو سبق حاصل کیتا ہے, انہیں کی موت نو یاد رکھے. اور اگلی بات علمیہ در علمیہ یہ ہے کہ تسی دیکھو جنازیاں تے سانو لوگ کاننے چاہ کے پھوکا مار دیں. قاری صاحب بندیاں نو کیا جے اپنے پرس تے اپنے موبائل سنبھال کے رکھن, اپنیاں جیباں دی آپ حفاظت کرن, اپنیاں سواریاں دی آپ حفاظت کرن. جنازے دے موقع دے ہوتے لوگاں دے موبائل چوری ہو جاندے, جنازے دے موقع دے ہوتے لوگاں دے پرس چوری ہو جاندے. ساڑھے اپنے علاقے دی مثال تسی کئی احباب جان دے ہو, کئی جنازیاں تو بعد اعلان ہویا کہ فلاں بندے دا او دا پرس چوری ہو گیا, دا موبائل چوری ہو گیا. ایتھے ہی ساڑھے ڈاکٹر اکرم حریری صاحب انہاں دی والدہ دا جنازہ سی, انہاں دی والدہ دے جنازے دے موقع دے ہوتے انہاں دا موبائل چوری ہو گیا. عبرت حاصل کر رہے ہیں سی موت دے وقت, فوت دے وقت, جنازے دے وقت ختم ہو چکی ہے عبرت. ساڑھے پورے ٹوٹل معاشرے دے وچوں اس چیز تے سانو غور کرنے دی ضرورت ہے. اپنے بچیاں دے اندر, اپنے دل دے اندر, اپنی اولاد دے دل دے اندر, اپنے گھر والیاں دے دل دے اندر اے موت دا احساس داخل کرنے دی ضرورت ہے, اور موت تو بعد آن والے حالات دا احساس داخل کرنے دی ضرورت ہے. بھول چکے ہیں, احساس ختم ہو چکا ہے. اور ایک اور احساس ختم ہو چکا ہے. پہلے لوگ قبرستان جاندے سن, یقین منو پیر کمب رہے ہوندے سن, دل کم رہے ہوندے سن, لوگاں دی آنکھاں وچوں آنسو ہوندے سن, لوگ عبرت حاصل کردے سن. لیکن بڑا پریشانی دا مرحلہ اے وے کہ قبرستاناں دے اندر بھی سیاسی گفتگو ہو رہی ہوندی ہے, کاروبار دی گفتگو ہو رہی ہوندی ہے. ادھر قبر بن رہی ہے, ادھر سگریٹ چل رہا ہے, ادھر قبر بن رہی ہے, ادھر موبائل چل رہا ہے, ہنسی مذاق چل رہا ہے, گپ شپ چل رہی ہے. اور اوتھے بھی بڑے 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 جھوٹ دے کڑول قبرستان دے اندر بھی کوئی عبرت حاصل نہیں کیتی. بڑے بڑے جھوٹ بنا بنا کے مارنے نے, کدی اوستے غیبت ہے, چگلی ہے, کدی کسے تے تبصرہ, کدی کسے تے تبصرہ. قبرستان دے وچوں بھی عبرت ختم ہو گئی. اور ایک اور تماشا بنیا قبرستان دے اندر, جڑی عبرت دی جگہ سی, جیڑی عبرت دی جگہ سی, اس عبرت والی جگہ تے اساں کیا کیتا, سونیاں سونیاں ٹیلاں بنا لا دیتیاں, سونا سونا ماربل لا دیتا, انج قبراں نو سجا دیتا, پیارے پیارے درخت بنا کے اتھوں رستے صاف, پورا انج دا ماحول بنایا جویں ایتھے آ کے سکون ہوے. حالانکہ تے ڈر والی جگہ سی, ایتھے خوف والی جگہ سی, ایتے عبرت حاصل کرن والی جگہ سی. لیکن ہون قبر اچھی تو اچھی بنانی ایک دوسرے دے مقابلے. پھر عجیب قسم دے تماشے بنائے گئے, جنگلے بنا دیتے گئے قبران دے ارد گرد, جنگلے بنا کے تو چھتریاں لگا دیتیاں گئیاں. اینے ابے دی خدمت دا حق ادا کیتا, جیندیاں پاویں روٹی نہیں پچھی, جیندیاں بھاویں کپڑے نہیں پچھے, جیندیاں بھاویں دوائی لے کے نہیں دیتی. مرن تو بعد ابے دی قبر تے ماربل بھی سونی کر کے لائیے, ٹیلاں بھی پھبا کے لائیاں نے, پھٹی بھی پھبا کے لائیے, وہ فلاں چودھری تے فلاں حضرت. کیڑی ضرورت ہے اعلان دی, تھلے پتہ نہیں اس غریب نال کی ہو رہا, او دے لئی محنت کرنی سی. اے ہوئی پیسے کسے غریب نو دیندا, اے ہوئی پیسے مسجد دے دیندا, او دی قبر ٹھنڈ پیندی. لیکن نو, تسی یقین منو جا کے ویکھو قبرستاناں دے اندر پکھے لگے ہوئے, قبرستانہ دے اندر جا کے تسی دیکھو لیٹاں لائیاں ہویاں انہاں ظالماں نے. کیا قبرستان نو عبرت دی جگہ ہی ختم کر دیتا, بالکل احساس ہی ختم ہو گیا. میں نبی علیہ السلام دی حدیث تساں احباب دے سامنے پیش کی دیئے کہ آپ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا, سب تو زیادہ سیانا, عقل مند, دانا, دور اندیش آدمی ہوئے, فقیہ اور سمجھدار آدمی ہوئے, جڑا جڑا بندہ اپنی موت نو یاد کر دے اور موت تو بعد آن والے حالات دی تیاری کر دے. بھئی اس قبر چسا آنا ہے, او دی تیاری کی کرنی ہے کہ ماربل لونی ہے, نہیں. تیاری کی کرنی اچھا بستر قبر چلانا ہے, نہیں. جی ہاں, اچھے بستر دی تیاری کرنی ہے, اچھے بستر دی تیاری کرنی ہے, قبر اچ روشنی دی تیاری کرنی ہے. لیکن او روشنی ساڈا الیکٹریشن نہیں لائے گا, او بسترہ ساڈے گھر والا بسترہ نہیں ہوئے گا, او بسترہ رب دی طرفوں لگایا جائے گا, او روشنی رب تعالیٰ دی طرفوں ہوئے گی. تیاری کرنی ہے, روزانہ حساب کتاب کرنا ہے کہ میں کتنی کو تیاری کی دیئے کہ میں قبر جاواں. اور سردی تو بچن دی پوری تیاری ہے میری, گرمی تو بچن دی پوری تیاری ہے میری, موسم دے حالات, موسم دے حوالے نال ہر قسم دے تیاری ہے میری. گھر دے اندر بھی, اولاد دے معاملے بھی, اپنی ذات دے معاملے بھی, سواری دی بھی پوری تیاری ہے. لیکن اس چیز دی میری تیاری نہیں کہ میں اس قبر دے اندر ہونا ہے اور اتھے جا کے کئی باری جایا کرو اتھے, اور اتھے جا کے
عالم تصور سوچیا کرو اس جگہ تے میں آنا ہے, اس جگہ اے جیل ہے جیل. تانوں اج کہہ دیتا جائے بھئی اس مسجد تے تسی بیٹھے ہو, اج عصر تو بعد بھی مسجد چوں نہیں جا سکدے, مغرب تو بعد بھی مسجد چوں نہیں جا سکدے, تسی کل پرسوں پورا ایک ہفتہ مسجد نہیں جا سکدے. یقین منو اتنے لوگاں وچ بھی بیٹھے تہاڈا دل نہیں لگے گا, دل نہیں لگے گا. اے کئی بندے تسی رمضان وچ ویکھ لیا کرو اعتکاف تے بیٹھ جاندے نے, اعتکاف تے بیٹھ جاندے نے, 10 دناں دا اعتکاف تے بھی وہ کہندے نے قاری صاحب بیٹھ تے گئے پر دل نہیں پیا لگدا مسجد وچ بیٹھ کے, حالانکہ لوگ موجود ہوندے نے, ہر قسم دی سہولت موجود ہوندی, بجلی موجود ہے, روشنی موجود ہے, لیکن کدی عالم تصور سوچیا کرو جیل وچ ایک بندے نو جیل وچ اعلان کر دیتا جائے اتنے سال دی تینوں سزا ہے, اندروں اندروں مر جاندا ہے, اندروں اندروں مر جاندا ہے. اور میں قبرستان وچ جا کے پھر بھی ہسدا اور سیاسی گفتگو کردا, حالانکہ میں پتہ ہے میں ایسے قبر وچ آنا ہے, ایتھے روشنی بھی نہیں ہونی, ایتھے کھانے دا بھی کوئی انتظام نہیں ہونا, ایتھے کسے قسم دی کوئی بھی سہولت موجود نہیں ہونی, ایتھے کسے قسم دی کوئی گپ شپ کرن والی بھی کوئی سہولت موجود نہیں ہونی, کوئی بیٹھک نہیں ہونی, کوئی کھڑکی نہیں ہونی, کوئی دروازہ نہیں ہونا. حالانکہ یہ بھی پتہ ہوندا ہے کہ جیل وچوں بندے ہی باہر آوندے نے, جیل وچوں باہر آ جاندے نے. یقین ہے سانوں کہ قبر وچ گیا کدی بھی کوئی باہر نہیں آیا, یقین بھی ہوندا ہے, لیکن پھر بھی عبرت حاصل نہیں کر رہے. اور تیسری بڑی وجہ یہ وے المیہ در المیہ یہ وے کہ کچھ اسکالرز حضرات نے, پڑھے لکھے, بہتے پڑھے لکھے, اور کچھ علم دے حیضہ جنہاں نو ہویا انہاں ملہ حضرات نے آگ دیتا اے جی قبر شبر دا عذاب عذوب کو نہیں ہونا, بس قبر موت تو بعد قبر جانا ہے نا جڑا اے کھڑا ہے, اے بس انتظار ہے آخرت والے دن دا, یوم محشر دا, محشر دے میدان دا انتظار ہے, اوتھے حساب کتاب ہوئے گا, اوتھے جنت جہنم دے فیصلے ہون گے. ایویں ہی مولوی ڈرا ڈرا کے تے قبر دے خوفناک حالات سنا کے تے قبر دے واقعات سنا کے تے لوگاں نو روا کے چندے اکٹھے کرن دے تے پیسے اکٹھے کرن دے بہانے بنائے ہوئے نے. قبر وچ کچھ بھی نہیں ہونا, قبر میں کچھ بھی نہیں ہونا. اکثر پڑھے لکھے لوگاں کول تسی پوچھو کہ اے مولوی ہر ویلے قبر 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 لائی پھردا ہے, جدوں جاؤ قبر وچ, جدوں انہیں چندہ اکٹھا کرنا ہوئے, جدوں انہیں مال بنانا ہوئے تے قبر دے واقعات سنانے شروع کر دیندا ہے. اے قبر وچ کچھ بھی نہیں ہونا. میرے عزیز دوستو, میرے عزیز بھائیو, یاد رکھنا پھر وہ عقلی دلیلاں دیندے نے, عقلی. یاد رکھو یہ فتنیاں دی جتنی بھی ابتدا ہے نا یہ عقل تو شروع ہوندی, عقل تو, فتنے دی ابتدا ہی عقل تو شروع ہوندی. اور ایمان عقل دا نام نہیں, ایمان منن دا نام ہے, اور فتنہ عقل دا نام ہے. کیا مطلب؟ شیطان نے بھی تے اپنی عقل دا استعمال کیتا سی نا, عقل دا استعمال کیتا سی. اللہ نے آکھیا سجدہ کر, انہیں آکھیا نہیں اللہ سونیا میں اگ تو پیدا ہویا ہے, مٹی تو پیدا ہویا, حق بن دے میں سجدہ کرے, میں افضل ہاں. اپنی عقل تے آیا, رب دا انکار کیتا, اللہ دے حکم دا انکار کیتا تے مردود بن گیا. عقل دیاں دلیلاں دین گے. کی عقل دیاں دلیلاں؟ تسی کہن گے جاؤ اج کل سائنسی دور ہے, کیمرے لا دو, آن لائن کیمرے لگا دو قبر وچ, ایک ہفتہ پورا تسی آن لائن سسٹم دیکھتے رہو, لائیو دیکھتے رہو, انجی میت پئی رہے گی, نہ الٹ ہوئے گی نہ پلٹ ہوئے گی, نہ کوئی سپ آندا ہے نہ کوئی ٹھواں آندا ہے, نہ کچھ ہوندا ہے نہ کوئی اور مسئلہ ہوندا ہے. تسی لائٹاں لا دیو, تسی کیمرے, کچھ بھی نہیں ہون لگا. تسی ایک ہفتے دی گل کر, پورا مہینہ بھی کچھ نہیں ہوندا. انج دیاں مثالاں دین گے, اپنی عقل پیش کرن گے. اسی انہاں لوگاں تک شروع وچ عقیدے دی یہ بات پیش کران گے. کئی مسلماناں وچ کلمے پڑھن والے لوگ منکرین عذاب قبر شروع ہو گئے, کہندے نے قبر وچ عذاب نہیں ہونا. اسی انہاں تک ایک گزارش کران گے عقلی طور تے, کیونکہ قرآن حدیث تے نہ مننا نہیں, عقلی طور تے بھی اسی سمجھا سکنے ہاں کہ مردے نو قبر دے اندر عذاب بھی ملدا ہے, اور اچھی میت نو قبر دے اندر سکون اور سہولت بھی ملدی ہے, اللہ دی طرفوں آسانیاں بھی ملدی ہیں. مثال دینا میں, انسان ہے نا, جتنے بھی انسان نے انہاں دا تعلق 5 عالماں دے نال ہوندا ہے. 5 عالم. ایک عالم ارواح جس دا ذکر اللہ پاک نے قرآن کریم وچ کیتا, روحاں نو اللہ پاک نے جمع کر کے وعدہ لیا, الستو بربکم, کیا میں تہاڈا رب نہیں؟ سارے نے جواب دیتا اللہ تو ساڈا رب ہے. میں دسو اس عالم دے حالات دا تانوں پتہ ہے؟ بولو تانوں پتہ ہے؟ کوئی یاد ہے اساں اللہ نو کیا سی؟ کیوں؟ کیونکہ او عالم اس دورے سمجھ آ سکدا نہیں. دوسرا عالم کیا ہے؟ دوسرا عالم شکم مادر دا ہے, ماں دے پیٹ والا عالم ہے, شکم مادر دا عالم ہے. ہن تسی دیکھو شکم مادر دے اندر بچے نو زندگی مل جاندی ہے 4 مہینے تو بعد, روح پھونک دیتی جاندی, اور وہ بچہ خوراک بھی لیندا ہے, وہ بچہ صحت مند بھی ہوندا ہے. سائنس بھی کہندی ہے
وہ بچہ تندرست بھی ہوتا ہے, وہ بچہ بیمار بھی ہو جاتا ہے, وہ بچہ کروٹ بھی تبدیل کرتا ہے, وہ بچہ سانس بھی لینا ہے ماں دے پیٹ دے اندر. اور تیسرا عالم ہے عالم دنیا جس دے اندر اسی رہ رہے ہیں, اور چوتھا عالم ہے عالم برزخ قبر والا عالم, اور پنجواں عالم ہے عالم آخرت کہ اللہ پاک حساب کتاب تو بعد جنت یا جہنم میں بھیج دیں گے. یہ جڑے پہلے 4 عالم نے نا, عالم ارواح, عالم شکم مادر, عالم دنیا اور عالم برزخ, انہاں 4 عالماں دا ابتدا بھی ہے تے انتہا بھی ہے. بھئی ہر عالم دی ابتدا ہوئی پھر انتہا, ابتدا ہوئی پھر انتہا, ابتدا ہوئی پھر انتہا, ابتدا ہوئی پھر انتہا. لیکن جڑا عالم آخرت ہے نا وہ دی کوئی انتہا نہیں, وہ دی صرف ابتدا ہے. جو جنت میں چلا گیا وہ ہمیشہ کے لیے, جو جہنم میں چلا گیا وہ ہمیشہ کے لیے, جس کا جنت کا فیصلہ ہو چکا وہ ہمیشہ کے لیے ہو چکا, پھر اس کی انتہا نہیں ہے, وہ دی انتہا کوئی نہیں. ہن میں ایتھے سوال کرنا, کوئی بندہ آکھے کہ قبر دے حالات سانو دنیا سمجھاؤ, اسی انہاں نوں سوال کران گے اے جڑا عالم شکم مادر ہے, ماں دے پیٹ دا 9 مہینے دے اندر ایک بچے دا عالم ہے, اس بچے نوں کوئی بندہ سمجھان لگ پوے کہ تو ہن ایک ایسے عالم وچ آن والا ہے جتھے بڑا سارا سورج ہے, جتھے چاند نے, جتھے ستارے نے, جتھے زمین ہے, جتھے آسمان ہے, جتھے چرندے پرندے نے, جتھے انسان رہندے نے, جتھے جا کے تو بولنا ہے, جتھے جا کے تو کھانا پینا ہے, سونا اٹھنا ہے, جتھے جا کے تو دوڑاں لگانیاں نے, جتھے جا کے تو سواریاں تے بہنا ہے, جتھے جا کے موت حیات ہونی ہے. مینوں دسو اے 9 مہینے دے جڑا عالم شکم مادر ہے, 9 مہینے جو بچہ پیٹ دے اندر رہ رہا ہے, کوئی بندہ اس بچے نوں عالم دنیا دے حالات سمجھا سکدا ہے؟ بولو نہیں سمجھا سکدا. کیوں؟ کیونکہ او دی کیپیسٹی نہیں اتنی, وہ اس عالم نو کبھی نہیں سمجھ سکتا. جنہ مرضی کوئی ٹل لا لوے کہ ماں دے پیٹ سورج دا نظام سمجھان لگ پے, بچے نو سمجھا سکتا؟ کبھی نہیں سمجھا سکتا. جس طرح عالم شکم مادر کے حالات بچے رہنے والے بچے کو دنیا کے حالات نہیں سمجھائے جا سکتے, اسی طرح عالم دنیا میں رہنے والے لوگوں کو عالم برزخ کے حالات بھی نہیں سمجھائے جا سکتے. جس طرح ماں کے پیٹ کا عالم دنیا والے بچے دنیا کا عالم ماں کے پیٹ میں رہنے والے بچے کو سمجھ نہیں آ سکتا, اسی طرح دنیا میں رہنے والے لوگوں کو عالم برزخ بھی سمجھ نہیں آ سکتا. جویں ماں دے پیٹ دے اندر رہنے والے بچے نو دنیا دے حالات سمجھ نہیں آ سکتے, اسی طرح قبر دے اندر دے جتنے بھی حالات نے وہ دنیا دے اندر رہنے والے لوگوں نو سمجھ نہیں آ سکتے, کیونکہ انہاں دی کیپیسٹی اتنی نہیں, انہاں دا حالے تک ماحول ہی ہو نہیں, انہاں دی حالے تک سمجھ بوجھ اتنی نہیں. بس مننا پائے گا اللہ ہے, غیب تے ایمان ہے کہ اللہ نو اساں دیکھیا نہیں لیکن ساڈا ایمان ہے, رسول اللہ نو اساں دیکھیا نہیں لیکن ساڈا ایمان ہے, صلی اللہ علیہ وآلہ وسلم جنت نو دیکھیا نہیں لیکن ساڈا ایمان ہے, جہنم نو دیکھیا نہیں لیکن پھر بھی ساڈا ایمان ہے. اسی طرح عالم برزخ کو ہم نے دیکھا نہیں ہے, عذاب ہوندا ویکھیا نہیں, سہولت تے آسانی ملدی ویکھی نہیں, لیکن پھر بھی ساڈا ایمان ہے کہ جنت دے اللہ تعالیٰ دے ہاں قبر دے اندر اللہ دی طرفوں میت نو عذاب بھی ملدا ہے, اور قبر دے اندر اللہ پاک دی طرفوں میت نو سکون بھی ملدا ہے. جڑا اچھے عمل کرے گا اس نو میت, اس دی میت نو اس نو جنت والیاں سہولتاں ملن گیاں, قبر دے اندر اس نو سکون ملے گا, اور جڑا برے اعمال کرے گا قبر دے اندر اس نو عذاب ملے گا. وہ کتنا ملے گا اور رب تعالیٰ نے تعین کرنا ہے, وہ کس طرح ملے گا اور رب تعالیٰ دا اختیار ہے, تہاڈا میرا اختیار نہیں. بس اس چیز تے ایمان رکھنا ہے, اس چیز تے یقین رکھنا ہے کہ موت تو آن والے بعد والا جڑا وقت ہے اس دی مکمل تیاری کرنی ہے, کیونکہ اس دے اندر قبر دے اندر عذاب بھی ہوندا ہے اور قبر دے اندر آسانی بھی ہوندی ہے. اس حوالے نال میں چند ایک احادیث تساں احباب دے سامنے پیش کرنا. اللہ تعالی دے محبوب پیغمبر امام الانبیاء امام الہدی جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم, صلی اللہ علیہ وآلہ وسلم. ابتدائی باتاں کچھ لمبیاں ہو گئیاں نے لیکن سمجھنیاں ضروری نے. اج کل دے کچھ سکالر حضرات تانوں ادھروں ادھروں ملن گے اور اے ہوئی گلاں کرن گے اے تے مولویاں دی بنائیاں ہوئیاں کسے کہانیاں نے, لہذا قبر وچ عذاب شذاب کو نہیں ہونا, قبر وچ کچھ بھی نہیں ہونا. بس تسی جڑا نا اللہ اللہ کیتی رکھو, توبہ توبہ کیتی رکھو, ویکھی جائے گی اے جہان مٹھا تے اگلا کہیں ڈٹھا. اے حالات کوئی نہیں.
نبی محترم کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم اس عالم دے کچھ حالات بیان کر گئے، اس لئی بیان کر گئے تاکہ اچھے عمل کریے، اللہ پاک انہوں نیکیاں دا فائدہ عطا فرما دے، تاکہ برے عملوں تو بچ جائیے تے اللہ دے عذاب تے شدت کو بھی بچ جائیے، ورنہ جڑا بندہ برے اعمال کرے گا اس نو قبر دے اندر ضرور سزا ملے گی۔ اللہ تعالیٰ دے محبوب پیغمبر امام الانبیاء امام الہدی جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے پیارے صحابی جناب سیدنا حضرت براء ابن عازب رضی اللہ تعالیٰ عنہ حدیث پاک دے راوی نے، اور حدیث سنن ابن ماجہ دے اندر موجود ہے لوگوں، نبی علیہ السلام دے صحابی حضرت براء ابن عازب رضی اللہ تعالیٰ عنہ فرمانے نے کننا مع رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم فی جنازت، ایک دن اسی اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال جنازے واسطے حاضر ہوئے، جنازے واسطے شریک ہوئے، جنازہ پڑھن واسطے گئے، آپ صلی اللہ علیہ وآلہ وسلم نے جنازہ ادا فرمایا، نبی علیہ السلام نے جنازہ پڑھایا، جنازہ پڑھان تو بعد قبر بنن دے اندر تھوڑی جی دیر سی لوگوں، نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم قبر تیار ہو رہی ہے، ایک قبر دے نکر تے کنارے دے ہوتے بیٹھ گئے، حالانکہ مستقل قبر دے ہوتے بیٹھن تو اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم نے منع فرمایا، اور قبر دے ہوتے مجاور بن کے بیٹھن تو ہی نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے منع فرمایا، لیکن قبر دے ایک کونے تے قبر دی ایک نکر تے اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم بیٹھ گئے، آپ تشریف فرما، حدیث پاک دے اندر آندا ہے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے ہاتھ مبارک دے اندر ایک لکڑی سی، ایک آسا سی، آپ صلی اللہ علیہ وآلہ وسلم اس لکڑی دے نال زمین تے لکیر مار رہے سن، زمین تے لکیر کھینچ رہے سن، اور آپ صلی اللہ علیہ وآلہ وسلم دیاں اکھاں وچوں آنسو سن، اکھاں وچوں آنسو سن، اور اتنے آنسو سن، حدیث پاک دے اندر آندا ہے نبی پاک دے صحابی فرماندے نے فبل تھرا، نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے آنسواں دی وجہ تو نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے سامنے والی جگہ سی، او آنسواں دی وجہ تو نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی اکھاں وچوں نکلن والے ہنجواں دی وجہ تو او جگہ تر ہو گئی لوگوں، آپ صلی اللہ علیہ وآلہ وسلم روندیاں روندیاں کیا فرمایا، آپ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا اخوانی، او میرے بھراوا، او میری امت دے لوگا، او میرے صحابہ کرام دی جماعت، فاعدو، او میرے صحابہ دے واسطے تیاری کر کے آیا جے، اس قبر دی تیاری کر کے آیا جے، اس قبر دے بارے ضرور فکر کر کے آیا جے، اس قبر دے بارے ضرور سوچ کے آیا جے، کیونکہ لوگوں قبر تنگی والی جگہ ہے، قبر اندھیریاں دا گڑھا ہے، قبر دے اندر کسے قسم دی کوئی آسانی والی سہولت موجود نہیں، تو انہوں آسانیاں چاہیدیاں نے، تو انہوں ساتھ چاہیدے، تو انہوں روشنیاں چاہیدیاں نے، تو انہوں سکون چاہیدے، تو او دے واسطے تیاری کرنی پائے گی، او دے واسطے تیاری کرنی پائے گی۔ میں اتھے رک گئی اپنے آپ نو بھی آکھاں گا تے تہانوں بھی درخواست تے ریکویسٹ تے گزارش کراں گا، تے ماما بہناں سن رہیاں نے انہاں آگے بھی درخواست کراں گا، اتھے رک کے ہن ذرا سوچو میں تیاری کیتی ہے، قبر دی تیاری کیتی ہے یا دنیا دی تیاری کیتی ہے؟ تسی دنیا دے حالات ویکھو، اج دے دن دا میں حساب لگا لواں، اج دے دن دا حساب، حالانکہ روزانہ میں حساب کر کے سونا، پیسے گنتی کر کے سونا یا نمازاں گنتی کر کے سونا، پیسے گنتی کر کے سونا یا تلاوت گنتی کر کے سونا کہ میں آج کتنی تلاوت کیتی ہے۔ روزانہ جدوں میں نیند کرن لگا میں حساب کر کے سونا، میں دنیا دا حساب کر کے سونا یا میں آخرت دا حساب کر کے سونا۔ روزانہ میں اپنے بستر تے آن تو پہلے اپنے دن دا حساب
حساب کرنا جد میں دنیا دا حساب کرنا یا آخرت تے قبر دا حساب کرنا میں پیسیاں تے دولت دا حساب کرنا یا ذکر اذکار تے سبحان اللہ تے الحمدللہ تے لا الہ الا اللہ تے استغفر اللہ تے توبہ تے استغفار دا حساب کرنا میں نو اج ہی سوچنا چاہیے روزانہ میں تیاری کرنا میں قبر دی تیاری کر رہے ہیں یا دنیا دے مکان تے محل دی تیاری کر رہے ہیں کئی مرتبہ لوگاں دے گھراں وچ جان نو ملدا ہے لوگ دعوت کردے نے لوگ بڑیاں بڑیاں کوٹھیاں ویکھن نو ملدیاں نے بڑے بڑے محل ویکھن نو ملدے نے لوگ کہندے نے قاری صاحب ایڈا وڈا محل بنایا ہے اتنے سارے کمرے بنا چھڈے نے یقین منو اسی گھر وچ نے بندے ہی نہیں جننے ساڈے گھر دے کمرے نے اسی گھر وچ اتنے افراد ہی نہیں جتنے ساڈے گھر دے اندر رومز موجود نے بیٹی دا کمرہ الگ ہے پتر دا کمرہ الگ دے بھیڑی تے بھیراواں دا کمرہ علیحدہ علیحدہ ہے تے ماں باپ دا روم تے کمرہ علیحدہ علیحدہ ہے ٹی وی لان علیحدہ علیحدہ کچن الگ الگ ہے اتنا بڑا محل اللہ پاک نے دیتا اتنی بڑی کوٹھی اللہ پاک نے دیتی ہے کہ میں تے کدی اس کمرے چ ستا بھی نہیں ہمیشہ واسطے خالی کمرہ کھڑا ہویا ہے قاری صاحب کدی سفر تو گزردے ہویا کدی ایتھوں رستے تو جاندے ہویا کدی پروگرام تو واپسی آندے ہویا سانو خدمت دا موقع دیو اے خالی کمرہ پیا ہی مہماناں واسطے وے اے خالی کمرہ تے ہے ہی تواڈے واسطے وے سارا دن سوو تواڈی مرضی ہے 3 دن ایتھے رہو تواڈی مرضی ہے جتنے دن ایتھے رہو الگ الگ پورشن بنائے ہوئے نے اے پورشن تے کدی اساں استعمال کیتے ہی کوئی نہیں اس پورشن دے اندر تے کدی ساڈے گھر والے آئے ہی کوئی نہیں میں انہاں اگے گزارش کراں گا اللہ دے محبوب پیغمبر دیاں اکھاں وچوں آنسو نے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے آنسواں دے نال سامنے والی جگہ تے زمین تر ہو گئی ہے تے نبی پاک اپنے صحابہ نو ارشاد فرما رہے نے اے میرے صحابہ دی جماعت دی تیاری کر کے آیا جے اے بڑی اوکھی جگہ ہے اے بڑی مشکل گھاٹی ہے اے تے اندھیریاں والی جگہ ہے لوگوں اے دی تیاری کر کے آنی ہے تسی سوچو اسی کتنی کو فکر کرنے ہیں روزانہ 60 سال دی میری عمر ہو گئی ہے 50 سال دی جے میری عمر ہو گئی ہے کتنی کو تیاری میں قبر دی کیتی ہے کتنی کو تیاری میں اپنی نسلاں بنان دی کیتی ہے میں دعوے کردہ پھر 4 نسلاں لئی اکٹھا کیتا قاری صاحب 4 نسلاں بہ کے بھی کھان تے مکن نو نہیں ہوندی میرے مرن تو بعد اے نا آکڑ بھکھا مار گیا اولاد نو بھکھا مار گیا اولاد نو کدی سوچے یہ دے وچ وی تو آونا ہے ایسے اولاد نے شراباں پینیاں نے ایسے اولاد نے ظلم تے زیادتیاں کرنیاں نے اس اولاد نے تیرے واسطے مغفرت دی دعا بھی نہیں کرنی میں دور کیا جانا ہے تسی اپنے اندر حساب لاؤ اینیاں ڈگریاں اپنے پتراں نو پڑھا دتیاں جے اینی تعلیم اپنے پتراں دتی جے تواڈے مرن تو بعد تواڈا پتر تواڈا جنازہ پڑھا سکدا ہے اپنے اندر بہت سوچو اپنے دل وچ ہن سوچو میں پتراں نو اینا کچھ اکٹھا کر دیتا ہے مرن تو بعد جے مغفرت تے جنازے دی دعا ہی نہیں سکھائی تے کی اکٹھا کیتا کی بنایا جے کی کھٹیا جے یقین منو لوگ محلاں تے کوٹھیاں دے پیچھے اینے کئی واری کہن گے قاری صاحب اینے بسترے بنا چھڈے 20 سال ہو گئے نے بسترے تے بھانڈے استعمال ہی نہیں ہو سکے کپڑے وکھان گے لوگ گھراں چ لے جا کے کپڑے سانو وکھان گے اے ویکھو جی کپڑے اے واری نہیں ہوندی قاری صاحب ایک سوٹ پاوی تے دوجے سوٹاں دی واری کدی نہیں آئی واری ہی کدی نہیں آئی ایک جتی پائی دی ہے دوسری جتی دی واری بھول جائی دی ہے پئی سال جتی بھول جائی دے پتہ ہی نہیں لگا انہاں کچھ میں لے کے رکھیا ہویا خوش ہون گے بٹن وکھان گے اپنے بڑے بڑے سٹڈ وکھان گے جی اے ویکھو ساڈے کول چیزاں واش روماں تے محنت ہو رہی ہے ایڈے سونا تے کھلا واش روم میں بنا دیتا ہے جی نہان واسطے ایڈا پیارا سسٹم میں بنا دیتا ہے جی اور کدی قبر دے بارے سوچے ہی کائنات دے سردار دیاں اکھاں وچوں آنسو نے معصوم من الخطا پیغمبر دیاں اکھاں وچوں ایتھے کہو نا معافی مانگ لے قاری صاحب ایڈے گناہ کو نہیں جڑیاں معافیاں منگاوندے ہو ایڈے گناہ کو نہیں اللہ بڑا رحیم ہے ایڈیاں غلطیاں کو نہیں جنی توبہ کرواندے ہو نبی علیہ السلام نے فرمایا عقل مند تے سیانا بندہ ہووے دان نفسہو سب تو زیادہ سیانا تے عقل مند بندہ ہووے کہ جیڑا اپنے موت نو یاد رکھے تے موت تو بعد آن والے وقت دی تیاری کرے اور نبی علیہ السلام نے فرمایا بے وقوف تے نکمہ تے نکھٹو کسے نہ کم دا کسے نہ کھاتے دا انسان ہووے پاگل تے احمق انسان ہووے ساری کائنات وچوں جیڑا بندہ گناہ بھی کرے تے نالے آکھے اللہ بڑا رحیم ہے جی ایویں مولوی ڈرائی رکھ اللہ بڑا رحیم ہے
آپ نے فرمایا بے وقوف تے احمق انسان ہے، گناہ کر کے رب دی رحمت تے امید رکھدا ہے، نیکی کر کے رب دی رحمت تے امید رکھدا نا، بار بار گناہ بھی کیتی ہوندا ہے تے نال اللہ بڑا رحیم ہے، مولوی ایویں ڈرائی رکھدے نے۔ یقین منو ایک جگہ تے بھائی ثناء اللہ ایتھے بیٹھے نے، اکثر پروگراماں تے اسی کٹھے جاندے، ایک جگہ تے اسی پروگرام تے گئے، او محل دے اندر سانو لے کے گئے، ایڈا وڈا عالی شان محل، میں ویکھ کے بڑا خوش ہویا تے مسجد دا افتتاح سی، مسجد دا افتتاح تے جڑی مسجد انہاں بنوائی نا، مسجد ڈیرا بھی بڑا وڈا انہاں بنوایا، لیکن سانو گھر لے کے گئے، اپنا گھر وکھاوندے، پھر ویکھو جی کڈے سونے صوفے، ایڈا سونا محل تے جڑی مسجد بنوائی ہے نا باہر چندے دے پیسے نال بنوائی ہے، اے آخرت دی تیاری کرن لے نے۔ یقین منو اینی دولت ہے، میں ذاتی طور تے انہاں بندیاں جاننا، بس رب دی توفیق ہے نا، ذاتی طور تے میں انہاں بندیاں جاننا، جے چار اوہو جے محل ہور کھڑے کرنا چاہتے کر سکدے نے، کر سکدے نے، توفیق دی بات سی نا، ایڈا وڈا محل بنا رہے ہیں، لوگاں دے بیٹھن واسطے ایڈا وڈا ڈیرا بنا لے ہیں، لیکن مسجد چندے دے پیسے نال تے افتتاح کراوندے پھردے نے، افتتاح کرو دے چندے دے پیسے نال درخواستاں دیندے پھر اسی غریب ہاں جی سانو مسجد بنا دو، انہاں قبر دی تیاری کرنی ہے، انہاں نو قبر دی فکر ہے، سوچن دی ضرورت ہے، 15 دنوں دا سفر ہوئے، ایک ہفتے دا سفر ہوئے، پوریاں تیاریاں کرنے ہاں سی، گھر والے نو کہنے کوئی شے رہ نہ جائے اوتے سفر کھپت نہ بنی رہے، مینوں ٹینشن نہ بنی رہے، تے ٹکٹاں پہلے بک کرا لینی ہاں، اگے اگے والی سیٹ لینی ہے، سونی کر کے سیٹ لینی ہے، بزنس کلاس دی سیٹ لینی ہے۔ میں گزارش کر رہے ہوں اسی سارے قبر دے مسافر ہوں، اور سونے نبی اپنی آنکھوں وچ آنسو بہا کے اپنی امت دے لوگاں نو پیغام دے کے گئے، ہاں میری امت دے لوگوں دی تیاری کر کے آیا جے، ایدی تیاری کر کے آیا جے، بڑی مشکل گھاٹی ہے، بڑی اوکھی گھاٹی جے، یاد رکھیا جے۔ اللہ تعالیٰ دے محبوب پیغمبر نبیاں دے امام کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے پیارے صحابی، کدی قبرستان جا کے نا اینی کو گالی سوچ لیا کرو، اینی کو گالی قبرستان جا کے نا ادھر ادھر دے حالات دا ذکر کرنے دی بجائے نا قبراں ویکھ کے اینی کو گل سوچیا کر، کدی وقت دا بادشاہ سی جڑا اس قبر جا کے ستا پیا، اے بھی بڑا سونا سی، انہوں اپنے حسن تے بڑا مان سی، اے قبر چھتا پیا، ہل بھی نہیں سکدا، اے بڑا دولت مند سی، بڑا پیسے والا سی، بڑا وڈا افسر سی، اے دے قلم نال لوگاں نو زندگی موت دے فیصلے دیندا سی، کسے نو سزائے موت تے کسے نو آزاد تے رہا، اے سمجھدا سی کہ میں جنوں زندگی دیواں جنوں میں دیواں، اے اپنے آپ نو ایڈا آکڑ خان سے او جج ایتھے آیا پئی، کدی کلیاں اوتھے جا کے کھلو کے عالم تصور سوچیا کر، میں بھی ایتھے ہونا ہے، میں بھی اج میں اپنی دولت تے مان ہے تے میں بھی ایتھے ہونا ہے، اج میں عہدے تے مان ہے تے میں بھی ایتھے ہونا ہے، اج میں حسن تے ناز ہے تے میں بھی ایتھے ہونا ہے، ایسے قبر وچ میں ہونا ہے، ایسے جگہ تے کسے بھی جگہ تے مٹی تھلے میں ہونا ہے، منا من مٹی تھلے میں ہونا ہے۔ اور یقین رکھو نبی علیہ السلام دی حدیث یاد آئی، آپ نے فرمایا ابن آدم دا پیٹ ہے نا جڑا اے نہیں بھریندا، ایک وادی اللہ انہوں سونے دے دے نا، وادی پوری ڈیلی نہیں، کلو 2 کلو سونا نہیں، اینا کو نہیں، پوری وادی اللہ انہوں سونے دے دے نا، تے پھر بھی الحمدللہ آکھڑ دی بجائے آکھے گا اللہ ایک اور ہوندی نا، 2 وادیاں ہوندیاں نا، 2 وادیاں، پھر کوشش کرے گا، پھر انہوں 2 وادیاں سونے دیاں مل جان، پھر بھی رجدہ نہیں آندہ ایک اور بن جائے نا، ایک اور بن جائے۔ اب تسی دیکھ لو ساڑھے سیاستدان انہاں کول تھوڑی دولت ہے، انہاں کول تھوڑے پیسے نے، انہاں کول تھوڑے عہدے نے، تسی اپنا میکنزم اپنی سوچ بنائی ہوئی ہے دنیا دے اندر، ایتھے کو پہنچ جاواں نا تے پھر بس ہو جائے گی، پھر جدوں اوتھے پہنچ جائے نا پھر آندا اوتھے کو پہنچ جاواں نا پھر بس کر دیاں گا، اوتھے کو پہنچ جاواں گا نا پھر اپنی قبر دی فکر کراں گا، پھر اپنی آخرت دی فکر کراں گا۔ آپ نے فرمایا ابن آدم دا پیٹ ہے نا جڑا، اے ابن آدم دا منہ بند کرنا تے قبر دی مٹی نے بند کرنا، اے دا پیٹ قبر دی مٹی نال بھرینا۔ میرے عزیزو سیاںا تے عقل مند تے دور اندیش تے سمجھدار انسان ہووے جڑا اپنی موت نو یاد رکھے تے اپنے آن والے وقت دی تیاری کرے، اپنے آن والے وقت دی فکر کرے۔ اللہ تعالیٰ دے محبوب پیغمبر نبیان دے امام کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے پیارے صحابی جناب سیدنا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ
5000 تو زیادہ حدیثاں دے راوی جناب سیدنا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ، فقیہ امت جناب سیدنا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ، نبی پاک دے دیوانے تے پروانے جناب سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ، جنہاں دے بارے اللہ قرآن چاکے اولئک هم المفلحون، اولئک هم الفائزون، اولئک هم المہتدون، اولئک هم الراشدون، اولئک هم المؤمنون حقا، جنہاں دے بارے اللہ قرآن چاکے رضی اللہ عنہم ورضوا عنہ، جنہاں دے بارے اللہ دے محبوب پیغمبر فرما جان من رآنی او رآ من رآنی دخل الجنہ، جنہاں نو اللہ دے پیغمبر جنت دے داخلے دیاں تے جہنم تو آزادی دیاں خوشخبریاں دے جان، جنہاں نو رب آکے میں تواڈے اوتے راضی ہو گیا تسی میرے اوتے راضی ہو گئے ہو، جنہاں نو اللہ کامیابی دے سرٹیفکیٹ دے وے، لوگوں میں انہاں دے بارے پڑھے ہے موت دا وقت تے جناب ابو ہریرہ رو رہے نے تے شاگرد کہنے لگے اے استاد جی تب کی فراقت دنیا، اس وجہ تو رو رہے ہو، اس وجہ تو رو رہے ہو کیونکہ دنیا چھوڑ کے جا رہے ہو، دنیا نال پیار ہو گیا سی، دنیا چ رہندے ہوئے کسے نال محبت ہو گئی سی، کیا اس وجہ تو رو رہے ہو؟ جناب سیدنا حضرت ابو ہریرہ دا جواب سن لوگ فرمان لگے نہیں اس وجہ تو نہیں رو رہا، میں تے اس وجہ تو رو رہا، میں تے اس وجہ تو رو رہا کیونکہ میرے کو سفر دا سامان تھوڑا ہے تے میرا سفر بہت لمبا ہے، میں اس وجہ تو رو رہا، سفر دی تیاری مکمل نہیں کر سکیا، سفر دی تیاری بہترین نہیں کر سکیا، جے نبی پاک دے صحابی دی کیفیت ہے تے ذرا سوچو میری کیا حالت تے کیفیت ہونی چاہیے، میری کیا حالت تے کیفیت ہونی چاہیے۔ نبی علیہ الصلوۃ والسلام دے پیارے صحابی جناب سیدنا حضرت عثمان بن عفان رضی اللہ تعالیٰ عنہ دے بارے مشہور روایت ہے، تساں آپ پڑھ دے ہو، تساں آپ سن دے ہو، انہاں دے غلام جنہاں دا نام عثمان سی او عرض کرن لگے اے جناب عثمان بن عفان، اے امیر المومنین، جدوں بھی تسی قبر تے آندے ہو آ کے قبر دے اوتے بیٹھ کے رون لگ پیندے ہو، حالانکہ تواڈے سامنے جنت تے جہنم دا ذکر ہوندا ہے، کدی تسی اتنا نہیں روئے لیکن قبر تے آ کے رون لگ پیندے ہو، تواڈے قبر دے اوتے رون دی وجہ کیا ہے؟ جناب عثمان بن عفان دا جواب سنو لوگو، سیدنا حضرت عثمان بن عفان جواب دین لگے میں کائنات دے سردار نبیوں دے امام جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم کو سنیا سی ان القبر اول منازل الاخرہ، اے جڑی قبر ہے آخرت دیاں منزلاں وچوں پہلی منزل ہے، جڑے بندے نو قبر دے معاملے وچوں آسانی تے نجات مل گئی اگلیاں منزلاں دے واسطے آسان ہو جان گیاں، جدا قبر دا معاملہ مشکل ہو گیا اگلیاں منزلاں وی اودیاں مشکل ہو جان گیاں، اس وجہ تو رو پینا تاکہ اللہ پاک میرے اتھوں دے معاملے آسان کر دے تے نال ہی فرماندے ہوندے سن میں نبیاں دے امام کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم کو سنیا سی اللہ دے پیغمبر فرماندے ہوندے سن ما رأیت منظرا قط الا والقبر افظع منہ، اللہ دے محبوب پیغمبر فرماندے ہوندے سن اتنا بھیانک تے اتنا شدید تے اتنا سخت منظر میں اپنی پوری زندگی اچ کوئی بھی نہیں دیکھیا جتنا سخت منظر قبر دا منظر ہے، جتنی اوکھی گھاٹی قبر دی اوکھی گھاٹی ہے، اللہ دے پیغمبر فرماندے ہوندے سن میں ایسی کوئی بھی گھاٹی نہیں دیکھی، میں اس وجہ تو قبر تے آ کے بیٹھ کے رو پینا۔ جناب حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دے بارے میں پڑھیا لوگو، حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ قبر نو یاد کر کے اتنا روندے ہوندے سن، اتنا روندے ہوندے سن، جناب عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دیاں اکھاں وچوں بہن والے آنسواں دے نال چہرے دیاں انہاں دوواں جگہ دے اوتے، چہرے دیاں انہاں اکھاں تو نیچے والی جگہ دے اوتے، نک دے ارد گرد سجے کھبے جناب عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دے آنسواں دی وجہ تو نشان بن جاندے ہوندے سن، اتنا روندے سن قبر نو یاد کر کے۔ میں گزارش کر رہا لوگو ایک قبر دی اوکھی گھاٹی، ایک قبر دی مشکل منزل ہے تے ایدی تیاری کر لو، اس لیے اللہ قرآن کریم میں اعلان فرماندا ہے منہا خلقناکم وفیہا نعیدکم ومنہا نخرجکم تارۃ اخری۔ اوے بندیا کیڑی چیز دا تکبر کرنا ہے، کیڑی چیز دا مان
ਮਾਣ ਕਰਨਾ ਕਿਹੜੀ ਚੀਜ਼ ਦਾ ਗਰੂਰ ਹੈ ਕਿਹੜੀ ਚੀਜ਼ ਦੀ ਆਕੜ ਹੈ ਇਸੇ ਮਿੱਟੀ ਵਿੱਚੋਂ ਤੈਨੂੰ ਪੈਦਾ ਕੀਤਾ ਇਸੇ ਮਿੱਟੀ ਦੇ ਅੰਦਰ ਹੀ ਤੈਨੂੰ ਲੈ ਕੇ ਆਣਾ ਫਿਰ ਦੁਬਾਰਾ ਉਠਾਵਾਂਗੇ ਤੇ ਹਿਸਾਬ ਕਿਤਾਬ ਹੋਣਗੇ ਲਿਹਾਜ਼ਾ ਕੋਸ਼ਿਸ਼ ਕਰਿਆ ਕਰੋ ਲੋਗੋ ਆਪਣੀ ਕਬਰ ਦੀ ਤਿਆਰੀ ਕਰਿਆ ਕਰੋ ਇਹ ਦੁਨੀਆ ਦੇ ਲੋग ਵਫਾ نہیں کرتے یہ دنیا دیاں یاریاں وفا نہیں کردیاں یہ دنیا دے تعلق وفا نہیں کرتے وفا کرنا ہے تواڈے اپنے عمل نے وفا کرنی ہے تواڈیاں اپنی نیکیاں نے وفا کرنی ہے تواڈیاں اپنی اچھائیاں نے وفا کرنی ہے تواڈیاں نمازاں تے تلاوتاں نے وفا کرنا ہے صدقہ و خیرات نے لہذا اللہ پاک کولوں توبہ بھی کریا کر تے قبر دیاں تیاریاں بھی کریا کر مٹیاں دے تھلے جدوں ڈیرا ساڈا ہونا ہے مٹیاں دے تھلے جدوں ڈیرا ساڈا ہونا ہے کنے یاد کرنا تے کنے سانو رونا ہے اور کنے یاد کرنا تے کنے سانو رونا ہے جڑے دن اگلے جہان وال جاویں گا میٹ لیں گا اکھیاں تے چٹا جوڑا پاویں گا جڑے دن اگلے جہان وال جاویں گا میٹ لیں گا اکھیاں تے چٹا جوڑا پاویں گا کسے تیرے لگ دے اوے کسے تیرے پیارے اوے کسے تیرے سجن نال نہ کھلونا ہے تیرے نال مران گے تے تیرے نال جیوان گے سکے پتر بھی چھڑ کے آ جاندے نے کسے تیرے لگ دے نال نہ کھلونا ہے کنے یاد کرنا تے کنے سانو رونا ہے آج چند دن کسی نظر نہ آؤ فون کر دینے حضرت جی تو نال گپ شپ کرنی سی مشورہ کرنا سی کتھے گم سم ہو گئے ہو نظر ہی نہیں پہ آندے لیکن جدوں مر جان نا سکی پتر بھی کدی مشورہ کرن نہیں آندے کیونکہ مشورے ہو ہی نہیں سکتے کوئی بھی نیڑے نہیں ہو لگدا اور کنے یاد کرنا تے کنے سانو رونا ہے اساں بھی نہیں رہنا صدا قبرائیں کہندیاں اساں بھی نہیں رہنا صدا قبرائیں کہندیاں اوے مٹی دیاں ڈھیریاں بھی صدا نہیں جے رہندیاں اوے مٹی دیاں ڈھیریاں بھی صدا نہیں جے رہندیاں زیادہ چو زیادہ اپنے دادے دی قبر وحال ہو گئے پر دادے دی قبر اس تو دے دادے دی قبر اس دے والد دی قبر کسے نو نہیں پتا ایسے لئے پیغام مل رہے ہیں اساں بھی نہیں رہنا صدا قبرائیں کہندیاں مٹی دیاں ڈھیریاں بھی صدا نہیں جے رہندیاں اوے مٹی دیاں ڈھیریاں بھی صدا نہیں جے رہندیاں تے قبراں لئی صدا کنے قبراں لئی صدا کنے مٹیاں نو ڈھونا ہے کنے یاد کرنا تے کنے سانو رونا ہے کنے یاد کرنا تے کنے سانو رونا ہے مٹیاں دے تھلے جدوں منہا خلقناکم وفیہا نعیدکم وفیہا نعیدکم آج ڈیرا مٹی دے اتے ہے کل ڈیرا مٹی دے تھلے لگن والا ہے ایک ڈیرا مٹی دے اوپر ایک ڈیرا مٹی دے نیچے مٹی دے اوپر والے ڈیرے چ ساریاں وفاواں مٹی دے تھلویں ڈیرے چ مٹیاں دے تھلے جدوں ڈیرا ساڈا ہونا ہے کنے یاد کرنا تے کنے سانو رونا ہے منہا خلقناکم وفیہا نعیدکم ومنہا نخرجکم تارةً اخری وقت اجازت نہیں دینا کہ میں لمبی تفصیل توڑے سامنے پیش کراں سنو ایک اور حدیث نبی محترم کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی اے حدیث صحیح مسلم دے اندر موجود ہے تے حدیث دے راوی جناب سیدنا ابو سعید خدری رضی اللہ تعالیٰ عنہ نے تے قربان جاواں صحابہ دی عدالت تے قربان جاواں صحابہ دے ایمان تے قربان جاواں صحابہ دی صداقت تے قربان جاواں صحابہ دی شرافت تے نبی پاک دے صحابی نے نبی پاک دی حدیث بیان کر دینے تے کیسی عدالت تے کیسی سچائی تے صداقت لوگو حدیث بیان کرن تو پہلے وضاحت پیش کر دینے لوگو جڑی حدیث میں نبی پاک دی توڑے سامنے پیش کر رہے ہوں میں بھی نبی پاک دا صحابی ہوں میریاں بھی ملاقاتاں ہیں نبی پاک نال لیکن اے حدیث میں نبی پاک دے زبان مبارک وچوں اپنے کناں نال سنی نہیں کیونکہ میں موجود ہی نہیں سا میں حدیث نبی پاک دے ایک صحابی کو سنی ہے جدا نام سیدنا زید بن ثابت رضی اللہ تعالیٰ عنہ ہے او کہنے نے کہ اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم ایک
دن بنو نجار دے باغ وچوں گزر رہے سن اللہ دے پیغمبر ایک سواری تے سوار سن تے سواری پدکن لگ پئی سواری ٹپے لگن لگ پئی سواری تیزی دے نال دوڑن لگ پئی حدیث پاک دے اندر آندا ہے قریب سی کہ وہ سواری نبی پاک دے اللہ دے پیغمبر نیچے گر جاندے اللہ دے محبوب پیغمبر وہ سواری نیچے گرا دیندی نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے اپنی سواری نو سنبھالیا تے اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم نے اس موقع تے فرمایا حال تعریف او میں یعرف اے میرے صحابہ کرام دی جماعت کیڑا ایسا بندہ ہے اصحاب من الاکبر کیڑا بندہ ہے جڑا انہاں قبر والیاں دے حالات نو جاندا ہوے کیڑا ایسا بندہ ہے جنوں پتہ ہوے کہ قبراں کے دیاں نے جنہاں قبراں تو میری سواری دوڑن لگ پئی ہے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دا ایک صحابی عرض کرن لگا اللہ دے محبوب پیغمبر مینوں پتہ ہے کہ انہاں دیاں قبراں کون ایک قبراں والے بندے کون نے ایک دیاں قبراں نے میں جاننا نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا اچھا اے دس متا ماتا ایک کدوں فوت ہوئے انہاں دیاں موتاں کدوں ہوئیاں اللہ دے محبوب پیغمبر پھر الاشراقی ادو اسلام نہیں سی آیا جہالت دا دور سی شرک دا دور سی اللہ دے پاک پیغمبر جہالت دے شرک دے دور جنہاں دی موت ہوئی ہے اے مشرک لوگ شرک کردے کردے مر گئے نے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے اس موقع تے کھڑے ہو کے ایک خطبہ ارشاد فرمایا آپ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا میرے صحابہ کئی مرتبہ میرا دل کر دے میں اللہ پاک کو دعا کراں اللہ پاک انہاں قبر والیاں نو جڑا عذاب ہو رہا ہے انہاں لوگاں دیاں چیخاں تانوں سنا دے انہاں لوگاں دیاں آوازاں تانوں سنا دے انہاں لوگاں دے دردناک آوازاں تانوں سنا دے آپ نے فرمایا مینوں ڈر لگدا ہے جے میں دعا کیتی جا تے اللہ پاک نے انہاں دے چیخاں دیاں آوازاں تانوں سنا دتیاں مینوں ڈر لگدا ہے ماں باپ دی میت نو اولاد دفن کرنا چھوڑ دے گی مینوں ڈر لگدا ہے والدین دی میت نو اولاد دفن کرنا چھوڑ دے گی مینوں ڈر لگدا ہے والدین اپنی اولاد دی قبر میت نو دفن کرنا چھوڑ دین گے زمین تے میتاں ہو جان گیاں کوئی قبر بنائے گئی نہیں کوئی بھراواں دی قبر نہیں بنے گی کوئی بہناں دی قبر نہیں بنے گی کوئی والدین تے اولاد دی قبر نہیں بنے گی کوئی دوستاں دی قبر نہیں بنے گی جے میں اے دعا کر دیاں کہ اللہ تانوں انہاں لوگاں دیاں چیخاں دیاں آوازاں سنوا دے نبی پاک نے فرمایا مینوں ڈر لگدا ہے کہ تسی اپنی میتاں نو قبر دے اندر دفن کرنا چھوڑ دیو ایک اور حدیث دے اندر آندے آپ نے فرمایا میرے صحابہ اگر میں اللہ کو دعا کراں تے اللہ انہاں لوگاں دے حالات تانوں سنوا دے تسی پوری زندگی ہنسنا چھوڑ دو ہنسنا چھوڑ دو آپ نے فرمایا جو میں جاننا انہاں دے حالات نو اگر تسی جان لو اپنے گھراں وچ رونا چھوڑ دیو تے جنگلاں دی طرف منہ کر کے چلے جاؤ زندگی بسر کرنا چھوڑ دو ایک کیڑے نبی فرما گئے صادق المصدوق پیغمبر جس پیغمبر دی زبان دے اوتے کائنات دے لوگاں دا یقین ہووے تے ایمان مکمل ہوندا ہے یقین نہ ہووے تے ایمان نہیں اس پیغمبر دی بات سنا رہے ہو میں تانوں ایتھے ایک مثال دینا ایتھے پنڈ پورے وچ مشہور ہوے نا فلانا بندہ اینے جھوٹ بولدا نا اینے کدی سچ بولیا ہی نہیں سچ بولیا ہی نہیں جھوٹ ماردا ہے تے اوہی بندہ آ کے رولا پا دے نا اوئے نس جاؤ پولیس آ گئی جی آندے نے ساری زندگی پاویں جھوٹ بولے نے ہو سکدا پولیس آ گئی ہوے اپنا بچاؤ کرو یا اوہی کہہ دے نا ایک بندے نو تیری منجی تھلے سپ پی اوہ بندہ جھوٹ بولن والا بندہ جدے بارے مشہور ہے انہیں جھوٹ بولدا ہے کدی سچ بولیا ہی نہیں بھج کے منجی تھلے ویکھے گا کیونکہ خطرے والی گل انہیں دسی خطرے تو بچن لئی پوری کوشش کرے گا تے اے تے اس پیغمبر دی بات سنا رہے ہاں جنہاں دے بارے دشمن بھی کہندے سن کہ اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم دے بارے اے محمد صلی اللہ علیہ وآلہ وسلم اسی تانوں کدی بھی زندگی دے اندر جھوٹ بولدیا نہیں ویکھے جانی دشمن بھی کہندے سن جنگاں لڑن والے دشمن بھی کہندے سن ہرقل دے دربار دے اندر ابو سفیان رضی اللہ تعالیٰ عنہ جو کہ اس وقت کلمہ نہیں سی پڑھیا بعد وچ کلمہ پڑھیا بعد وچ کیوں پڑھیا کیونکہ اللہ دی مرضی سی اللہ دی ونڈی سی اس وقت جدو کلمہ بھی نہیں سی پڑھیا نا ادو بھی سونے محبوب پیغمبر دی زبان دی سچائی دی گواہی دے رہے سن وقت دشمن بھی جس پیغمبر دی سچائی دی گواہی دین اس پیغمبر دی بات سنا رہے ہو اس پیغمبر دی
آپ نے فرمایا بد عقیدہ بندے دے اوتے 99 سپ ایک کم 100 سپ قبر دے اندر چھڈیا جاندا ہے جے انہاں وچوں ایک سپ اپنا زبان دا ڈنگ اپنا زہر زمین تے سٹ دے قیامت تک زمین تے سبزہ نہ اگے اس پیغمبر دی بات سنا رہے ہیں اس پیغمبر اس نبی نے فرمایا کہ جو میں جاننا اور حدیث پاک دے الفاظ نے صحیح مسلم دے اندر جو میں انہاں دیاں آوازاں سن رہے ہیں اسماؤ جڑیاں آوازاں میں سن رہے ہیں اگر اے ہوئی آوازاں اللہ تانوں سنا دے تو پھر تسی اپنی میتاں نوں دفن کرنا چھوڑ دو پھر قبراں بننیاں اللہ دی زمین تے ختم ہو جان قبرستاناں دا نام و نشان ختم ہو جائے میرے عزیزو اس قبر دی تیاری کرنی ہے اس قبر دی تیاری کرنی ہے نبی علیہ السلام نے اچھی اور بری حالت بھی بیان کی تھی ہے آپ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا بری میت بد روح گندا بندہ گناہ کرن والا بندہ جدوں اے کول فرشتے اوندے نے منکر نکیر ڈرونی شکل تے سیاہ تے کالے رنگ وچ اوندے نے اور آ کے پوچھدے من ربوں کا کون تیرا رب ماں دینوں کا دین کیڑا من نبیوں کا نبی کون کہیں دے ہاں لا ادری ہاں لا میں نو پتہ ہی کوئی نہیں ایک اور حدیث دے الفاظ نے کہ ایک کہیں دے جے میں لوکی آندے سن میں انجی آندہ سن جے میں لوکی کردے سن میں انجی کردہ رہا اینو سویرے اللہ نے بلایا اے نہ آیا اینو دوپہر رب دا پیغام ملیا اے نہ آیا اینو عصر ٹائم پیغام ملیا نہ آیا مغرب ٹائم پیغام ملیا نہ آیا عشاء ٹائم پیغام ملیا رب بلا رہے نہیں آیا تو پھر ہوتے کیویں کوے ربی اللہ جنہیں رب دا منیا ہی نہیں جنہیں رب نو منیا ہی نہیں بس کلمے تے زور دیتا لا الہ الا اللہ نماز تے نہیں آیا عقیدہ صحیح نہیں کیتا توحید نو نہیں اپنایا لا الہ الا اللہ بھی پڑھدا رہا تے قبراں تے سجدے بھی کردا رہا مشرک بھی بنیا رہا تے بدعتی بھی بنیا رہا ایک کیویں آکھے نبی جی محمد صلی اللہ علیہ وسلم انہیں کسے ایک دی پیروی کیتی ہوئے تے اوتھے ایک دا نام لوے نا اے دے تے جگ پورے دے سارے حضرت نو او دے وچ بھی متھا ٹیکیا اونوں بھی سلام تے اونوں بھی سلام جڑا نمازاں اماماں دے طریقیاں تے پڑھدا رہیا اوتھے کیویں آکھے نبی جی محمد صلی اللہ علیہ وسلم جڑا ایک دی اطاعت کرے گا نا نبی سونے دی اوہی آکھے گا نبی جی محمد صلی اللہ علیہ وآلہ وسلم جنہیں در تے اپنا امام بنایا جنہیں در دے بندے دی تقلید کی تھی وہ کیویں رسول اللہ دا اتھے نام لوے صلی اللہ علیہ وآلہ وسلم اور جدے دین دے اتنے فرقے بن چکے سن وہ کیویں آکھے دین یا الاسلام جنہیں ملاوٹاں کیتیاں جڑا بدعت تے ساری زندگی گزار گیا وہ کیویں آکھے دین یا الاسلام اوتھے آکھے ہاں لا ادری میں تے اونجی کردا رہیا جویں لوکی کہندے رہے میں نے کی پتہ انہاں گلاں دا میں نے کی پتہ حدیث پاک دے اندر آندا اے دوویں کناں دے درمیان ایک لوہے دی لٹ فرشتہ مار دے کچھ لیا جاندا اے دا سر اور آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا سجی سائیڈ تو انہوں کھڑکی وکھائی جاندی ہے جے نیک عمل کر دو تے تیری جگہ اے ہوندی لیکن ہون کھبی سائیڈ تے ویکھ کھبی سائیڈ تو جہنم دی کھڑکی دے واسطے کھول دیتی جاندی ہے جہنم دا بستر لگا دیتا جاندا اور اے دیتے سب آ جاندے نے اور نبی علیہ السلام نے فرمایا بد صورت والا ایک بد صورت شکل دے اندر اے دے سامنے ایک صورت آندی ہے تے انہوں پوچھدا ہے میرے نال تے کوئی نہیں پتر چھڈ کے چلے گئے بھرا چھڈ کے چلے گئے مال چھڈ کے تو کون ہے وہ کہندا میں تیرا عمل ہاں میں تیرا کردار ہاں میں او جھوٹ ہاں جنوں دنیا تے بولدا رہیا میں او بدکاریاں جڑی دنیا تے کردا رہیا میں او بد کردار ہاں جنوں دنیا تے اپنایا ہی میں او سود ہاں جڑا دنیا تے کھاندا رہیا میں او ظلم ہاں جڑا دنیا تے کردا رہیا میں او زمین ہاں جڑا لوگاں دا حق مارے یتیماں دا تے بہناں دا تے تیاں دا تے غریباں دا حق مارے میں او ہاں میں او دھوکھا ہاں جڑا دنیا تے کردا رہیا میں او سارا او عمل آئے گا بد صورت تے گندی شکل تے نفرت کرے گا اے ڈرے گا او دے تو بچن دی کوشش کرے گا ہمیشہ دے نال رہے گا تے جڑا اچھا بندہ ہوئے گا جنہیں نیکیاں جنہیں اللہ جنہیں توبہ جنہیں نماز نال پیار کیتا جنہیں رب نال پیار کیتا جنہیں اللہ تے دے رسول نال پیار کیتا جنہیں قرآن نال پیار کیتا آپ نے فرمایا جو ہی قبر داخل ہوئے گا نا تے دے کل منکر نکیر ہون گے تے انج لگے گا جی میں سورج غروب ہون لگا ہے اثر دا وقت ہوئے گا انہوں پوچھن گے من ربو کا کہے گا کھلو جو میں نماز پڑھنی اثر دی نماز جاندی ہے
اثر دی نماز دی فکر کرنے والا میں نماز پڑھن دیو میری اثر دی نماز جاندی ہے پھر سارے سوالوں دا جواب دے گا پھر سارے سوالوں دا جواب پھر واسطے جنت دی کھڑکی کھول دیتی جائے گی جنت تے بستر تے لباس پہنا دیتے جان گے پھر اس نو اللہ پاک آسانیاں عطا فرمان گے سنا پھر ایک خوبصورت ترین شکل والا اے دے سامنے آئے گا یہ پوچھے گا کون کہے گا انا عملو کا صالح میں تیرا نیک عمل ہاں میں نماز ہاں جدے نال دنیا تے ایک کہے گا میں پتر چھڑ کے چلے گئے بھرا چھڑ کے چلے گئے ساری دنیا دے دوست یار بیلی چھڑ کے چلے گئے تو کون ہے کہے گا میں تیرا دل لوانا سے تیرے نال ہاں میں تیری نماز ہاں میں تیری توبہ ہاں میں تیرا ذکر ہاں میں تیری تلاوت ہاں میں تیرا صدقہ خیرات ہاں میں تیرے اچھے عمل ہاں اے جڑا تو نیکیاں کردہ رہے ہیں میں وہ عمل ہاں میں تیرے نال رہاں گا ان دنیا دے اندر بھی اللہ پاک دی رحمت دا سہارا سی ان آخرت دے اندر قبر دے اندر بھی اللہ پاک دی اس رحمت دا سہارا ہوئے گا اسی طرح ہمیشہ اس قبر دے اندر جب تک ادا وقت ہے اس قبر دے اندر انہوں آسانی ہوئے گی لیکن اس تو بعد پھر ہمیشہ دیاں آسانیاں تے ہمیشہ دیاں جنتاں اس بندے دے مقدر اچ بن جان گیاں کیڑا بندہ جڑا بندہ اس دنیا دے اندر رہ کے اپنے اس قبر والے معاملے دی تیاری کر آج وقت ہے بزرگوں آج وقت ہے جوانوں روزانہ میتاں روزانہ اعلانات روزانہ باتاں سننے ہیں لوگوں کو آج فلاں فوت ہو گیا آج فلاں فوت ہو گیا یہ توڑے میرے واسطے عبرت ہے سیانہ بندہ ہوئے عقل مند بندہ ہوئے دور اندیش بندہ ہوئے جڑا اپنے آنے والے وقت دی تیاری کرے ورنہ جنی سالیاں دیاں جننے مردی مکان کوٹھیاں محل بنائی بیٹھے ہو نا یاد رکھے جی نہ ایتھے ہی رہ جانا جی عنایت ہی رہ جانا جی قبر دے معاملے تسا میں کلیاں جواب دینا جی اتھوں لئی اعمال تے اتھوں دی تیاری کر لو روزانہ پیسے گن کے سون دی بجائے گنو میں تو نہیں روکدا دولت نال پیار کرنا چاہیے ہر کسی نے پیار ہوندا ہے لیکن کدی قبر دے معاملے بھی گننے نے میں قبر استے کنے کو عمل کیتے نے میں قبر استے کنیاں کو نیکیاں کیتیاں نے اللہ رب العالمین تو دعا ہے جو کوئی سنایا اللہ عمل دی توفیق عطا فرمائے اللہ رب العالمین اپنی قبر دی تیاری کرن دی توفیق عطا فرمائے آخر دعوانا ان الحمدللہ رب العالمین